تواڈے سامنے دعوت خطاب دینے جا رہے ہیں حضرت مولانا عرفان گل پسروری صاحب وہ آن اپنے مخصوص انداز دے نال خطاب فرمان محترم جناب حضرت مولانا عرفان گل پسروری صاحب الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وَكَبِّرُوا تَكْبِيرًا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین سنا جس کسی نے کلام محمد صلی اللہ علیہ وسلم سنا جس کسی نے کلام محمد ہوا جانو دل سے غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند جس قدر ہے مقام محمد اگر چاہتے ہو اللہ ہم سے خوش ہو دلوں جاں سے کر احترام محمد صلی اللہ علیہ وسلم واجب الاحترام سامعین و محترم اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد انغنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء خطیب الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات طیبات ہون حضرات اجدہ عظیم و شان پروگرام کتاب و سنت کانفرنس سالانہ جو اللہ دے فضل دے نال انعقاد پذیر ہے اور میرے برادر اکبر حضرت مولانا حافظ محمد امین حیدری صاحب اور اونا دے رفقا بھائی عرفان صدیق صاحب عمران عابد صاحب اونا دے حکم دے نال چند منٹ انشاءاللہ تواڈے سامنے حاضری لگوانی ہے دعا فرماؤ اللہ تمام دیاں محنتاں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے حضرات میں تواڈے سامنے نبی علیہ السلام دے او فرامین رکھنے نے جنہ دے اندر میرے سونے محبوب پیغمبر نے چار چیزاں دا تذکرہ فرمایا کنیاں بھائی گل سنو کوئی گل سنن دی صلاح ہے جے کہ نہیں یار میرے ہلو ویکھو ہیں میرے ہل دھیان کرو اللہ جے رب دے گھر اندر آئے ہو تے رب تہاڈا بیٹھنا مبارک کرے تے ذرا بڑے بڑے بندے ذرا تھوڑے نیڑے آؤ ہم کہ میں پیدل ٹر کے آیا جڑا تسی میرے نیڑے نہیں آ کے بیندے تھوڑے اگے آ جاؤ یار
نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان سنو، آپ نے فرمایا جڑا بندہ خطیب دے قریب ہو کے بہندا وہ رب دی رحمت دے قریب ہوندا ہے۔ تے مسجد اندر آئے ہو تے رب دی رحمت حاصل کرو۔ میرا خیال ہے جڑے آکڑے بیٹھے ہوئے انہاں دی صلاح کو نہیں رب دی رحمت حاصل کرن، جے آئے ہو تے رب دی رحمت حاصل کرو، انشاءاللہ فائدہ ہوئے گا۔ حضرات، میرے مصطفیٰ علیہ السلام دی زندگی دا ہر عمل فعل قول امت واسطے مننا ضروری ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دی ہر بات نو مننا ضروری ہے۔ تے جدوں بندہ مصطفیٰ دی ہر بات نو مننے گا پھر مکمل طور تے اسلام اندر داخل ہوئے گا۔ آئیے بلا تمہید میں اپنی بات نو شروع کراں۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے ہوں، فرمایا یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ۔ وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ، اللہ فرماندے نے شیطان دی گل نہیں مننی، اے دے پیچھے نہیں لگنا، اے دی پیروی نہیں کرنی۔ اللہ جی وجہ کی ہے؟ فرمایا اے تیرا دشمن ہے، اے تیرے باپ آدم دا بھی دشمن ہے۔ رب نے واضح کہہ دیتا ہے کہ شیطان انسان دا دشمن ہے، لیکن عجیب گل ہے نا، عجیب انسان دی کیفیت ہے۔ اگر کوئی بندہ مینوں کہے حضرت صاحب فلاں بندہ تواڈے نال دشمنیاں کردا ہے، میں اپنا دفاع کراں گا۔ تانوں کوئی کہے جناب فلاں بندہ تواڈے نال دشمنیاں کردا ہے، تسی اپنا دفاع کرو گے۔ میرے شیخ سید ولی اللہ شاہ بخاری حافظہ اللہ نو کو کہے جناب تواڈے نال فلاں بندہ دشمنیاں کردا ہے، ہر بندہ اپنا دفاع کرن دی کوشش کردا ہے، لیکن عجیب انسان ہے نا۔ حالانکہ مینوں کہن والا بھی جھوٹا ہو سکدا ہے، تانوں کہن والا بھی غلط ہو سکدا ہے، لیکن اسی من لینے آ، انسان دی من لینے آ۔ جے نہیں من دے تے رب رحمان دی نہیں من دے۔ حالانکہ اللہ فرماندے نے وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا، اور تواڈے رب نالوں کی دی گل زیادہ سچی ہو سکدی ہے۔ آئیے لوگو ذرا غور فرمانا، میرا دل کردا میں تھوڑے ٹائم اندر تانوں زیادہ تو زیادہ نبی پاک دے فرامین سناواں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا فرماندے نے اِنَّ فِی الْجَنَّةِ أَرْبَعُ أَنْہَارٍ، آپ فرماندے نے جنت دیاں چار نہراں، جنت دیاں چار نہراں۔ قرآن نے بھی اعلان کیتا ہے، اللہ فرماندے نے مثل الجنت الذی وعد المتقون۔ او قرآن سنن تے جی کردا جے، پھر کہو سبحان اللہ۔ میں انشاءاللہ کوشش کرنی ہے کہ زیادہ تو زیادہ حدیثاں پڑھاں تے قرآن پڑھاں۔ اللہ فرماندے نے مثل الجنت الذی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین۔ اللہ
فرماندے نے او جنت جدا اللہ نے متقیاں نہ وعدہ کیتا ہے اے دے اندر دودھ دی نہر ہے اے دے اندر شہد دی نہر ہے اے دے اندر پانی دی نہر ہے اے دے اندر شراب دی نہر ہے جنت دے اندر پانی دی نہر ہے او ستو کی والیا ایک میری تیرے گھر دی موٹر تے نلکے دا پانی ہے ایک تیری مسجد دے ٹوٹیاں دا پانی ہے دنیا تے کوئی ایسا پانی نہیں جدا رنگ تے ذائقہ نہ بدلدا ہوئے سوائے ایک پانی دے جنوں زمزم کے آ جاندا دعا کر سا اللہ مینوں تینوں زمزم نصیب فرما دے وے اللہ اکبر کبیرہ اور تہاڈا ایمان نہ تازہ کراں میرے تے تہاڈے محبوب پیغمبر دا اے عظیم شہر جتھے مصطفیٰ پیدا ہوئے اور سیدنا اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں وچوں اے چشمہ نکلن والا اور میرے پاک پیغمبر دا شہر مدینہ طیبہ میں بلبل شہر مدینے دی کی کرنے باغ بہارانوں اوے میں بلبل شہر مدینے دی کی کرنے باغ بہارانوں جاد نظر کرم دی رب کی دی اڈاں تیبہ دے گلزارانوں پہلے کعبۃ اللہ جاواں گا رو رو کے رب نو مناواں گا ساری زندگی دے گناہ بخشواواں گا ویکھاں شہر مکے دے بازاراں نو پھر کراں تیاری مدینے دی اگ بوجھ جائے سڑ دے سینے دیے دلو حسد بغض تے کینے دی ویکھاں شہر مدینے دے بازارانو اینا جملیاں دا آخری فکرہ تے میں ویکھنا تینوں میرے پیغمبر نہ کنا پیارے تینوں میرے محبوب نہ کنی محبت جملہ سمجھ کے جواب دے آجے او شہر مدینہ دنگ لائے جدے وچ نبی کریم دا بنگلہ ہے نہیں سمجھے پھر پڑھاں گا او شہر مدینہ دنگ لائے جدے وچ نبی کریم دا بنگلہ ہے اس بنگلے وچ ایک جنگل آئے اس بنگلے وچ ایک جنگل آئے جا کے ویکھاں روزے دیاں تارانوں میں بلبل شہر مدینے دی کی کرنے باغ بغارانوں اللہ منو تو انو بیت اللہ تے نبی دے روزے دی زیارت نصیب فرما دے وے آئیے لوگوں ذرا غور فرمانا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے قرآن بھی کہندہ پانی دی نہر نمبر 2 دودھ دی نہر جنت اندر خالص دودھ دی نہر ستو کی دے اندر بھی مجھا گاواں خالص دودھ دین دیاں نے کہ نہیں بھائی او دیندیاں نے پاویں اگے ایسی نہیں رحم دے حضرت صاحب پاویں ایسی نہیں رحم دے خالص بلکہ قرآن کہندہ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ
اللہ فرماندے نے دودھ خالص مجھ دین دیئے اے دے پیٹ اندر اللہ نے ناڑاں فٹ کی دیاں دودھ دی ناڑے گوبر دی ناڑے او دے اندر خون دی ناڑے میرا رب کہندہ ہے ویکھ لے میرے بندے میں تینوں خالص دودھ پیا دینا ہوں اے دے اندر کدی خون دی ملاوٹ نہیں ہون دیتی اے دے اندر کدی میں گوبر دی ملاوٹ نہیں ہون دیتی میرا ٹائم تھوڑا میں ذرا اشارے نہ گلا کردہ جاواں جلدی جلدی فرمایا اے دے اندر دودھ دیاں نہراں اے دے اندر شراب دیاں نہراں شراب دیاں نہراں جنت اندر اے عرشاں والے ربا دنیا تے بھی شراب مل دیئے دنیا دی شراب پیئے تے بندہ بغیرت ہو جاندا ہے دنیا دی شراب پیئے اے دے حواس قائم نہیں رہندے اللہ دنیا دی شراب پی کے بندے نوں نہ اپنی ماں دی عزت دا پتہ ہے نہ اپنے بہن دی عزت دا پتہ ہے اللہ جڑی تواڈی جنم دی شراب ہے اے دا رزلٹ تے نتیجہ کی ہے اللہ فرماندے نے وَأَنْهَارٌ مِّنْ خَمْرٍ لَذَّةٍ لِّلشَّارِبِينَ فرمایا جڑی میری جنت دی شراب ہے اے پین والے واسطے بڑی ذائقے والی ہے اللہ اکبر کبیرہ وہ شراب دنیا تے اساں کی پینی ہے چولا مارنے ہیں کتے کوٹ لب گئی تے پانی پا کے پی لئی دعا کرو اللہ جنت دی شراب نصیب فرما دے وے اللہ اکبر کبیرہ میرے آقا فرماندے نے شراب دیاں نہراں ایتھے وَأَنْهَارٌ مِّنْ عَسَلٍ مُّصَفًّى جنت اندر خالص شہد دیاں نہراں اللہ اکبر کبیرہ اللہ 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 چار گلاں ہو گئیاں جنم دیاں چار نہراں قرآن دی روح نامی اور حدیث مصطفیٰ دی روح نامی جنت دیاں کنیاں نہراں چار آئیے ذرا آگے چلیے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام نامی جناب محمد قرآن مجید اندر چار مرتبہ آیا ہے آئیے میں قرآنی آیات پڑھ دیواں قرآن مجید دا پہلا مقام ہے نام میرے پیغمبر دا ہے اللہ فرماندے نے الذین آمنوا وعملوا الصالحات آمنوا بما نزل علی محمد قرآن مجید دا دوسرا مقام ہے نام میرے پیغمبر دا ہے اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم قرآن مجید دا تیسرا مقام ہے تے نام میرے سونے پیغمبر دا اللہ فرماندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ قرآن مجید دا چوتھا مقام تے نام میرے سونے محمد دا صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے ما کان محمدن نا تسی تڑپے نجے سونے پیغمبر دا نام سن کے تو انہوں لگ دا جی میں چھوٹا مولویاں ہے چھوٹا مولویاں وڈے بھی پیچھے ہون والے نے انشاءاللہ لیکن میں بھی گالتے سونے پیغمبر دی ہوئی پیا کرنا نا سونے پیغمبر دے ہوتے نازل ہون والا قرآن ہی تو انہوں پیا سنانا نا میرے پیغمبر دا نام ہے تے چوتھا قرآن دا مقام ہے اللہ فرمان دے نے ما کانا محمدن ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم
پتہ کون میرا پیغمبر پھر تیرا ایمان تازہ کر دیواں میں تے کہا کرنا جگہ جگہ کہنا محمد دیاں کی تعریفاں سناواں میں آقا دیاں کی تعریفاں سناواں میں مدنی دیاں کی تعریفاں سناواں میں مکی دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں یتیماں دا وارث یتیماں دا وارث غریباں دا حامی ہے شاہی تو بہتر جس دی غلامی میرے مصطفیٰ دی غلامی لب جائے اے دے نالوں وڈا اعزاز دنیا تے ہو سکدا بلال میرے مصطفیٰ دیاں جتیاں اٹھائیاں چل دے مکے تے مدینے دیاں گلیاں اندر میرا محبوب معراج تو واپس آیا اینج مسلے تے نبی بیٹھے نے اینج بلال نو اپنے سامنے بٹھا لیا تے میرے آقا فرماندے نے قد افلح بلالن قد افلح بلالن او میرا بلال کامیاب ہو گیا جے سونیا کی ہویا فرمایا بلال تو چلنا زمین تے میں تے تیرے چلن دی آواز رب دی جنت وچ آوندی ہے ایسے لیتے میں کہا کرنا یتیماں دا وارث غریباں دا حامی شاہی تو بہتر جس دی غلامی او دی خاک قدماں دی سرما بناواں میں آقا دیاں کی تعریف ماشاءاللہ شمشیر بے نعام حضرت مولانا عبداللہ نثار صاحب مناظر اسلام تشریف لے آئے نے میں انشاءاللہ اپنی گل اختتام دی طرف لے کے جاواں اللہ اکبر کبیرہ کون آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑا ظلم مکے دے ظالم کمان دے اور آوان دے وچ سن کنڈے بیچان دے اور نالئی وی سونے نے منگیاں دعاواں او نالئی وی سونے نے منگیاں دعاواں میں آقا دیاں کی تعریفاں سناواں آخری جملہ نہ جملیاں دا بڑا پیار والا آقا دے روزے دے آقا دے روزے دے آقا دے روزے دے رحمت برس دی کی گل شیخ صاحب نے تو انہوں کوئی داباد نہ ماریا ڈر گئے ہو بولو مر جو مدینے جا کے بولو سبحان اللہ اللہ تو انہوں اپنے پیغمبر دے شہر دی زیارت نصیب فرما دے وے مسجد نبوی دی زیارت اللہ تو انہوں نصیب فرما دے وے اللہ اکبر کبیرہ آقا دے روزے دے رحمت برس دی تے دیدار جس دے نو دنیا ترس دی او دے باجوں کس نو میں دل وچ وساواں آئیے لوگوں ذرا غور فرمانا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جنت دیاں چار نہراں قرآن دے حدیث دی رونا میرے سونے پیغمبر دا نام محمد صلی اللہ علیہ وسلم قرآن مجید اندر 4 مرتبہ آیا ہے آئیے تینوں ایک اور میں نبی پاک دا فرمان سناواں میرے آقا فرمان دے نے 40 سنن المرسلین آقا فرمان دے نے نبیاں دیاں سنتاں بھی 4 نے اے حدیث میں بیان کرنی ہے تے میرا ٹائم مک جانا میرے بزرگ تشریف لائے نے ذرا توجہ فرمایا جے میرے آقا فرمان دے نے نبیاں دیاں سنتاں کنیاں او بولو کنیاں 4 سنتاں میرے آقا فرمان دے نے پہلی نبیاں دی سنت الحیاء نبی حیا والے ہوندے نے تے امتیاں نو بھی چاہیدہ بے حیا بنن نہ اے بھی حیا والے بنن میں اشارے کردہ جاواں میرا دل کردہ تیری ملاقات ایک حیا والے نبی نہ کروا دیواں اللہ فرمان دینے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرياء وأبونا شيخ كبير
فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير۔ رب دے نبی موسیٰ نے تے اللہ نے اپنے نبی موسیٰ تے اس بیٹی دے حیا دا تذکرہ فرمایا ہے۔ میں تینوں اپنے سونے پیغمبر دی گل سنا دیواں۔ میری تے تواڈی اماں جان سیدہ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے پیغمبر انہیں حیا والے عرب دیاں کواریاں لڑکیاں نالوں زیادہ حیا والا اللہ نے محمد کریم نو بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور میرے پیغمبر نو اللہ نے قانون سمجھایا اے میرے محبوب جی جدو تواڈے کو عورتاں بیت لین واسطے آؤنا اللہ فرماندے نے یا ایوہ النبی اذا جاءک المؤمنات یبایعنک علی اللہ یشرکن باللہ شیئا ولا یسرقن ولا یزنین ولا یقتلن اولادہن ولا یأتین ببہتان یفترین بین ایدیہن وارجلہن ولا یعصینک فی معروف فبایعہن واستغفر لہن اللہ ان اللہ غفور رحیم۔ اے میرے محبوب جی جدوں بیبیاں ان تو آٹے کو بیعت کرن واسطے اے سونے انہاں دے حد تے حد نہیں لانا، ہاتھ دی بیعت نہیں لینی بلکہ انہاں دی زبانوں انہاں دے کولوں وعدہ لینے انہاں کولوں اقرار لینے۔ مسلم دی روایت ہے فرمایا رب نہ شرک نہیں کرنا، چوری نہیں کرنی، زنا نہیں کرنا، جہلیت والے کام نہیں کرنے، اولاداں نو قتل نہیں کرنا۔ سونے جدوں زبان چوں کہہ لیں سمجھ لیں نہ دی بیعت ہو گئی ہے۔ آئیے میں جلدی جلدی گل مکاواں۔ الحیاء نبی حیا والے ہندے نے بولو نبی حیا والے ہندے نے۔ نمبر 2 میرے آقا فرماندے نے وسواکو مسواک کرنا نبیاں دی سنت دے جدوں دی اساں چھڈ دتی دند داڑا مک گئے مسواک چھڈ دیتی نبی پاک دی سنت نو چھوڑ دیتا تے دند داڑا مک گئے۔ نینو یاد آیا میرے پیغمبر مسواک نو انی اہمیت دین دے میرے نبی دے آخری ایام میں اماں جی عائشہ فرماندیاں نے گود میری ہے سار مصطفیٰ نے میری گود اندر رکھیا داخلہ عبد الرحمن ابن ابی بکر بیدئی سواکن میرا پرا عبد الرحمن بن ابی بکر آیا انہیں اپنے ہاتھ اندر مسواک پکڑی ہے۔ میرے نبی مسواک والویندے نے میں سمجھ گئی میرے آقا مسواک کرنا چاہندے نے۔ سونیا مسواک کرنا چاہندے ہو؟ فرمایا ہاں شاہ۔ میری اماں فرماندیاں نے مسواک نو پکڑ گئے میں نبی پاک دے منہ میں پا دینیاں۔ کمزوری دی وجہ تو میرے پیغمبر کو مسواک چیتھی نہ گئی، میں مسواک نو پکڑے اپنے منہ میں پایا دندانہ چبا گئے اینو توتا نہیں تے نبی پاک دے منہ میں پا دینیاں۔ میرے نبی نے ایویں مسواک نو کر لیا تے اماں عائشہ آندیاں نے اے عرشاں والے ربا عائشہ دے تساں بڑے احسان کیتے اللہ عائشہ دے تومتاں لگیاں تساں سورہ نور دیاں 18 آیتاں اپنے پیغمبر دے قلب اطہر دے نازل کر کے عائشہ دی پاک دامنی دیاں گواہیاں دی دیاں اے عرشاں والے ربا جمع اللہ غوری کی وری کہو اللہ تیرا شکر ہے کہ تو جاندی واری عائشہ دی نبی دے لب نو اکٹھیاں کر دیتا ہے۔ اور لوگوں میرے نبی مسواک نو جاندی واری بھی کر کے گئے اہمیت مسواک دی میرے پیغمبر نے دسی۔ نمبر 3 ون نکاح کرنا بھی نبیاں دی
سنت ہے نکاح کرنا بھی نبیاں دی سنت ہے تانوں پتہ بڑی معروف حدیث ہے مسلم دی 3 بندے اما عائشہ دے کول آئے انہاں وچوں ایک آندا اما جی میں ساری زندگی نکاح نہیں کراں گا کیونکہ میری عبادت اندر خلل آئے گا میرے محبوب تشریف لے آئے اما جی نے دسیا سونیا اے 3 بندے آئے نہ اے گلاں کیتیاں تے اینے جنے کہا میں نکاح نہیں کرنا میرے پیغمبر نے انہوں بلایا آپ فرماندے نے ان نکاح من سنتی فمن راغب عن سنتی فلیس منی اور گل سن لے نکاح کرنا میں محمد دی سنت دے صلی اللہ علیہ وسلم تے جڑا جان بوجھ کے نکاح نہیں کردا او دینا میرے نہ کوئی تعلق نہیں آخری بات میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَتَعَطُّرْ خوشبو لگانا بھی نبیاں دی تے ساڑیاں گیا نہ لائیو جن چمبڑ جان گے خوشبو نہ لائیو جن چمبڑ جان گے حالانکہ میرے پیغمبر دا انس آندہ رضی اللہ تعالیٰ عنہ جامع ترمذی دی روایت دے میرے نبی اپنی قمیض دے تھلے جڑی بنین پہن دے آقا انہوں بھی خوشبو لگایا کر دے اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام فرمان دے نے وَتَعَطُّرْ خوشبو لگانا بھی نبیاں دی سنت دے بزرگ تشریف لے آئے نے زیادتی ہوئے کہ میں گل مقامہ ایسے لئے قرآن کہیں دے اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافا ولا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین وآخر دعوانا الحمد